تینوں جنیاں رب دیاں عطاواں نے پچھے تیرے ماپیاں دیاں دعاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے پچھے تیرے ماپیاں دیاں دعاواں نے آج اللہ نے تینوں مقام عطا کیتا ہے اللہ نے تینوں مرتبہ عطا کیتا ہے اللہ نے تینوں دولتاں دا مالک بنا دیتا ہے اللہ نے تینوں پراپریاں دے دیتیاں ہے اے نہ سمجھیا کر کے میری محنت گئے سمجھیا کر میرے ماں باپ دی دعاواں دا نتیجہ گئے تینوں رب دیاں جنیاں عطاواں نے پچھے تیرے ماپیاں دیاں دعاواں نے دار دار تے تو رول جانا سی تیرے جرماں تیرے اگے آنا سی دار دار تے تو رول جانا سی تیرے جرماں تیرے اگے آنا سی تیرے سر تو جو ٹلیاں بلاواں نے پچھے تیرے ماپیاں دیاں دعاواں نے آج بن گیا یار خطیب میاں آج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ القدیس میاں آج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ القدیس میاں آج بن گیا یار خطیب میاں جج صدر تے شیخ القدیس میاں شاگرداں جو کیتیاں چھاواں نے پچھے تیرے ماپیاں دیاں دعاواں نے آج بندے بن گئے تیرے فعل بڑے سنیا جذرا آج بندے بن گئے تیرے فعل بڑے نے گل پین پھلاں دے ہار بڑے راواں تک دے جو تیریاں نے پچھے تیرے ماپیاں دیاں دعاواں نے آج بندے بن گئے تیرے فعل بڑے گل پین پھلاں دے ہار بڑے راواں تک دے جو تیریاں نے پچھے تیرے ماپیاں دیاں دعاواں نے رب نے آج تینوں گڈیاں دولتاں کوٹھیاں دتیاں نے سنیا جذرا رب نے آج تینوں گڈیاں کوٹھیاں بنگلے دتے نے رب نے آج تینوں گڈیاں کوٹھیاں بنگلے دتے نے اچھیاں کیتیاں ہواواں تیریاں نے اچھیاں کیتیاں ہواواں تیریاں نے پچھے تیرے ماپیاں دیاں دعاواں نے پچھے تیرے ابو دیاں دعاواں نے پچھے تیری امی دیاں دعاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے پچھے تیرے ماپیاں دیاں دعاواں نے